بڑے اوکھا ٹائم ویکھیا، یاد اے۔ بھلدا نئیں۔ بھلدا نئیں اے۔ بلکہ خواب وچ آ جائے نا، ہاں، تے بھج بھج کے جان بچائی دی اے۔ اوئے ہوئے۔ دوڑ دوڑ کے۔ اج وی خواب دے وچ اوہ چیز نظر آؤندی اے؟ اجے وی آ جاندے خواب وچ۔ اوئے ہوئے ہوئے۔ تے میں اک کھوہ، کماد، ایدھر وی کماد اے، ایدھر وی کماد اے، وچ کھڈے، گٹھ خالی اے۔ اوہدے وچ کھوہ اے، گٹھ دے وچ۔ تے بندیاں نال بھریا پیا، وڈھ وڈھ کے گرے۔ اچھا، اوہدے وچ؟ اوہدے وچ۔ تے ملک پانی پی جاوے، دے دے کر کے پانی پی جاندا۔ لاشاں والے کھوہ دے وچوں پانی؟ لاشاں والے کھوہ چ پانی پی جاندے۔ بالٹیاں بھر بھر کے، لاشاں آئیاں ای ہلدیاں نئیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے میں وی پیا پانی۔ اوہناں اوس کھوہ دے وچوں؟ اوہدے وچوں۔ بالٹیاں چھوٹے چھوٹے، میں بھج کے پانی سٹیا سی۔ میں خود آپ پانی کی لبھدا سی؟ پین نوں کی لبھدا سی؟ کتھے؟ رستے دے وچ، قافلے دے وچ۔ رستے وچ؟ ہاں۔ اللہ پاک معافی دے۔ ایسی جیہی چیزاں اوہ کھائیاں نیں اسیں جنہاں نوں کھوتے وی نئیں کھاندے ہے۔ روٹی نئیں لبھدی سی؟ روٹی کون دیندا سانوں؟ اپنا کوئی خرچہ اے، آٹا، جے کسے اڑنا نا رات نوں کیمپ لگ جانا، تے کتھوں دا مطلب پاکستان تے کتھے ضلع امبالہ، تے اسیں ریاست پٹیالے دے، کیمپ لگ گیا ساڈے ضلع امبالے چ۔ گئے سڑک تے چڑھے نیں، اوہ اک سائیڈ تے پئے نیں، اللہ جانے نا، گدڑے، لیف، گند مند کھلریا پڑیا دور تک۔ اچھا۔ لے میں کہیا، ایتھے لٹی ہوئی اے، ایتھے مارے گئے دنیا۔ ذلیل ہوئی، اسیں چڑھ گئے فیر پٹھیاں نوں، تن بھرا۔ اک ایہہ وی اے تے میں وی آں تے اک ساڈے وڈا سی۔ اچھا۔ وی مائی بھکھی مردی اے تے پٹھے لئی سڑکوں پار لنگھ گئے۔ تے مکئیاں کھڑیاں سن، چھلی چھلی تاں ہے سی کوئی نہ۔ تے اوس فیر مطلب وڑ گئی فوج انڈیا دی، اوہناں فیر بندے بڑے مارے۔ اچھا۔ بڑے بندے مارے۔ تے سانوں لے کے، ساڈا وڈا سی، اسیں چھوٹے، سانوں امرود دے بوٹے چ لما پا لیا۔ اور وی ٹوہا سی نا، دو بندے تے اک زنانی۔ اگے تڑ تڑ ہوئی نا آواز سڑک دے نیڑے۔ تے بندے آکھیا وی رک جاؤ، پچھاں ہٹ جاؤ۔ اوہ دو، اک زنانی تے دو بندے، ایہہ نکل گئے نیں اگانہہ۔ تے گٹھی کماد چ نکلے سکھ۔ اوہناں زنانی پھڑ لئی۔ اچھا۔ بی بی نے۔ رولا پے گیا، پچھاں آ گیا، بی بی لے گئے، بی بی لے گئے۔ اک فتیا گجر سی۔ سرہانے دا اوہ پنڈ سی، اوہدا سارا پنڈ ای مار چھڈیا سی، کلے بچیا سی اوہ۔ اچھا۔ بدمعاش سی بڑا اچا۔ تے اوہناں آکھیا، فتیے نوں لبھو کتھے؟ فتیے نوں لبھیا اوڈاں دے ڈیرے چ۔ اوہناں آکھیا، گھوڑیاں میرے نال اوہ بندہ چڑھے جیہنوں اپنی جان دی لوڑ ہوئی۔ وارث تاں ہے سی کوئی نہ۔ گھروں اپنا مال چکیا کوئی؟ مال اساں کی لیاؤنا سی؟ کوئی زیور ہوندا عورتاں دا؟ بس ایہی ہے کہ اپنا کھان پین دا مسئلہ ہے، لے لیا اوہناں، بھانڈے بھونڈے اک دو لے لیا تے ایسے تے نکلے نیں۔ تے سونا ٹوما؟ سونا ٹوما؟ سونا ٹوما تے جیہڑا ہے سی، اوہ تاں نئیں سی چھڈ سکدا کوئی وی۔ اچھا۔ نئیں۔ اوہ لے آندا؟ اوہ لے آندا سی، اوہ زمانہ سی کوئی ہور۔ سونے ٹومے دیاں کیہڑیاں قدراں سن اوس ویلے؟ اودوں تے لوک کئی نپ کے آ گئے نا۔ ہاں، نہ، اوہ نپن والا زمانہ ساڈا نئیں سی۔ ایہہ جیہڑے کھتری لوک سن نا، ہاں، اوہ دبدے سن، اوہ تاں مال سرمایہ دار ہوندے نیں۔ کھتریاں رنگے دے، کھتریاں والا نہ سن، کھتری تے بڑے امیر لوک دے بندے سن، سرمایہ دار۔ راجپوت عیاشی کردے سن۔ ہیں؟ راجپوت عیاشی کردے سن۔ راجپوتاں دا ایہی کم سی۔ بئی کسے نے ڈھگا کھول لیا، کسے گاں کھولی، کسے مجھ کھولی۔ ہاں۔ چل بھائی، اگانہہ اگانہہ پہنچا چھڈی۔ ایہہ بدمعاشیاں کردے سن۔ اچھا، تہاڈا جیہڑا علاقہ سی، جنگل وی ہے سی اوہدے وچ؟ جنگل، اوہ جنگل تاں نئیں سی جیہدے وچ وڈے جانور رہن۔ کوئی ککراں، مطلب، دا بے بہا علاقہ ڈھیر سی۔ شکار کردے رہے او؟ ککراں، ہرنا بہت بے بہا ہرنا سی۔ شکار کردے سی؟ شکار نے اساں کی کرنا اے؟ ساڈا کتا، توہین کردے سی کتا رکھن دی۔ بندے ویلے وی کتے کی کاروبار اے کتے۔ ایہہ لائیاں کڑکھیاں لوہے دیاں۔ ایہہ اینی چوڑی ہوندی اے کڑکھی، ایہدے کول تاں خبر ہووے گی وی ہن وی۔ اچھا۔ نئیں، آہ وڈے کول۔ ایہہ ایڈی چوڑی ہوندی اے، اور کنڈے دبانے پیندے نیں پیر رکھ کے۔ اچھا۔ فیر ایہنوں کھولنا پیندا۔ فیر اوہدے انج کر کے اک ڈکا ہوندی بنائی لوہے دی، اوہدے وچ ڈنڈے ہوندے، ڈنڈے اوہ اڑاندے نیں وی۔ اچھا۔ اوہ اڑا کے زمین دے وچ ٹوئے گئے، ایڈا وڈا کلا نال ہونا، اوہ زمین لنگھانا، ایڈا سنگل ہونا۔ کھٹ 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 کے ایہناں نوں انج کرنا تکڑا۔ اچھا۔ تے اوہ لا دینا راہاں سڑکاں تے، رستیاں تے، پیلیاں دے بنیاں تے۔ بنے چوڑے بنانے علاقے سن۔ ایہہ تاں نہیں سی وی ایویں انج دیاں بنیاں نیں۔ چوڑے چوڑے بنے ہندے۔ تے ہرناں دی ڈاراں آئیں پھردیاں سن، جیویں ڈنگراں دے وچ جیویں بھیڈاں بکریاں پھردیاں نیں۔ اچھا۔ ہاں، اوہ ڈردیاں ای نہیں سن۔ تے اوہ اوہناں نوں فیر بال بول کے نا اوہ بنیاں تے چڑھدے سن۔ اوہ جیہڑے بنے تے چڑھدے نا، کوئی نہ کسے دی لت پھڑ جانی۔ اچھا۔ دوجیاں تتر متر ہو جانیاں۔ آہ شکار بناندے سی، ڈھیر۔ ایہدا مطلب ہرن کھاندے رہے تسیں؟ ہیں؟ ہرن کھاندے رہے او؟ ہاں، تے آہ جیہڑا وڈا میرے توں، ایہہ وی ایسے کم کیتا۔ آیا سی ساڈا اک رائی، اچھا۔ ساڈے پیو دا سی دوست۔ اچھا۔ اوہ ایہہ کم کردا سی ڈھیر۔ تے اوہنے لے جانا نا، تے اپنا نال ایہنوں لا لیا۔ واہ۔ ایہہ وی لے جاندا سی نال۔ کڑکیاں لا لینیاں۔ فیر ہرناں نوں بال بال کے نا بنیاں تے اوہناں نے چڑھنا۔ واہ جی واہ۔ اچھا، فیر جدوں تسیں لوک، فوج تہانوں ٹکری اگے رستے دے وچ، ہاں۔ مال تہاڈا لئی جاندی سی، سوٹیاں کھوہ لئیاں اوہناں نے۔ اوہ جیہڑا مال آلا تھاں سی نا، اوتھے تے کتے اسیں اپڑے ای نہیں سی۔ اجے ایدھر سڑک چوں جیہڑے آئے، قافلہ آیا نا ساڈا سڑک دے نیڑے۔ تے اوس ویلے سانوں ایہناں نے بڑے، ہم تے نکے نکے سی۔ اوتھے مطلب نا، تے اک دو جنے، تن، دو بندے تے اک زنانی۔ اگے ٹر ٹر ہوئی نا آواز سڑک دے نیڑے۔ تے بندے آکھیا وی رک جاؤ، پچھاں ہٹ جاؤ۔ اوہ دو، اک زنانی تے دو بندے۔ ایہہ نکل گئے نیں اگانہہ۔ تے گوٹھے کماد وچ نکلے سکھ۔ اوہناں زنانی پھڑ لئی۔ اچھا۔ بی بی نے۔ رولا پے گیا، پچھاں آ گیا، بی بی لے گئے، بی بی لے گئے۔ اک فتیا گجر سی۔ سرہانے دا اوہ پنڈ سی، اوہدا سارا پنڈ ای مار چھڈیا سی، کلے بچیا سی اوہ۔ اچھا۔ بدمعاش سی بڑا اچا۔ تے اوہناں آکھیا، فتیے نوں لبھو کتھے؟ فتیا نوں لبھیا اوڈھاں دے ڈیرے چ۔ اوہنے آکھیا، گھوڑیاں میرے نال اوہ بندہ چڑھے جیہنوں اپنی جان دی لوڑ کوئی نہیں ہے۔ اچھا۔ اوہنے گھوڑیاں، تن گھوڑیاں ہو گئیاں تے اوہنے بھجائی۔ پہلا فائر کڈھیا اوہنے ہوائی۔ اوہ جیہڑے زنانی لئی جاندے نیں کھچ کے۔ دوجے فائر چ اوہنے سکھ نوں ڈھا لیا۔ اچھا۔ زنانی چھٹ گئی اے۔ زنانی پچھاں نوں کھچدی اے، اوہ اگانہہ نوں کھچدے نیں۔ اچھا۔ تے اوہ نا مطلب فائر ماریا تے ڈھا لیا۔ تے اوہ زنانی چھٹ کے پچھاں آ گئی۔ فیر قافلہ رہیا ساڈا پچھاں سڑک توں۔ دیر رات کڈھی وہاں۔ گئے، سڑک تے چڑھے نیں، اوہ اک سائیڈ تے پیا نیں، اللہ جانے نا، گدڑے، لیف، گند مند کھلریا پڑیا دور تک۔ اچھا۔ لے میں کہیا، ایتھے لوٹی ہوئی اے، ایتھے مارے گئے، دنیا خبر کتنی ماری گئی اے۔ لاشاں پئیاں سی؟ ہیں؟ لاشاں پئیاں سی؟ لاشاں نہیں، اساں ویکھیا جو جلے جلے کپڑے کپڑے دور تک کھلرے پئے سی۔ اچھا۔ لاشاں۔ اساں اپنی اکھیں نال اک سکھ ویکھیا۔ اوہدے وچ، ندی دے وچ مریا ہویا، لما پیا پیا۔ اچھا۔ اساں اپنا اوہی موت کوئی نہیں دیکھی اے۔ نکے نکے۔ اچھا، فیر اوہ تہانوں فوج جیہڑی اے اوہ کیمپ چ لے گئی؟ ہیں؟ فوج جیہڑی کیمپ چ لے گئی تہانوں؟ نہ، نہ، کیمپ نہیں کتھے۔ اوہ تاں جڑی کھڑی سی، انج رکھیاں نا، انج باڈیاں دے تے رفلاں۔ ایدھر پاکستان دی فوج آ گئی۔ پاکستان دی فوج آ گئی، کوئی تن چار گڈیاں۔ تے کوئی بیٹھے جیہڑے، اوہناں نوں ویکھیا فوجیاں نے، پاکستانیاں نے۔ تے اوہناں آکھیا، کرو کہ، اوہناں نوں کرو کہ جیہڑی کارروائی کرنی۔ اکھے نہیں جی، اسیں کارروائی نہیں کرن واسطے۔ اکھے قافلہ تنگ اے، اسیں کھلار لئیے وی لنگھ جان۔ اکھے نہیں نہیں، سانوں پتہ، جیہڑی کارروائی کرنی کر لو۔ کرو تسیں کارروائی جیہڑی کرنی اے۔ اوہ جد تاں جان چھٹی۔ اچھا۔ پاکستان دی فوج آئی سی۔ فیر اوہنے لگے گئے، اگے جا کے فیر جیہڑے ڈنگر ڈونگر بچھا گیا ہے کوئی نہیں، اک آ گیا جیہڑا بھرا اے میرا وڈا، ایہہ سڑک توں تھلے لاہ کے مجھ لے گیا۔ اچھا۔ اوہ وی ذلیل ہوئی، اسیں چڑھ گئے فیر پٹھیاں نوں، تن بھرا۔ اک ایہہ وی اے تے میں وی اے تے اک ساڈے وڈا سی۔ اچھا۔ وی مائی بھکھی مردی اے تے پٹھے لے سڑکوں پار لنگھ گئے۔ تے مکئیاں کھڑیاں سن، چھلی چھلی تاں ہے سی کوئی نہ۔ تے اوس فیر وڑ گئی فوج انڈیا دی۔ اوہناں فیر بندے بڑے مارے۔ اچھا۔ بڑے بندے مارے۔ تے سانوں لیا کے، ساڈا وڈا سی، اسیں چھوٹے، سانوں امرود دے بوٹے چ لما پا لیا۔ اور وی ٹوآ سی نا امروداں دے بوٹے۔ اوہدے وچ اساں ٹائم کڈھیا، مگروں کھلوت ہو گئی۔ اوہنے فیر اپنا پھڑ لیا۔ اسیں چھوٹے ساں، وڈے نوں پھڑ لیا۔ بھروٹا تے دھر لیا اپنا پٹھیاں دا۔ اچھا۔ تے نال چل پڑے۔ مینوں وی نال لے لیا۔ اگانہہ جا کے اوہنوں پچھیا، توں کتھوں دا ایں؟ کیہڑے پنڈ دے او تسیں؟ اوہنے آکھ چھڈیا، ریاست پٹیالے دے۔ ایہہ ریاست پٹیالے دا تبادلہ کوئی نہیں ہے۔ چلو اندر۔ اوہنے لے کے اوہنوں ترلے منتاں کرا کرو کے کوئی بندہ پا کے اوہنوں چھڈوایا۔ تے میں لگا جاندا کیمپ وچ وڑ جاندا۔ کیمپ جیہڑے بھجا میں جاندا نا، تے اک میرے نال ہور جوان بندہ سی۔ اچھا۔ اوہ وی میرے توں اگے نکل گیا۔ پچھوں آواز پیندی، "کھلو جا، کھلو جا، کھلو جا۔" میں تے کھلو گیا۔ میں تے چھوٹا سی، میں تے ڈر گیا، میں تے کھلو گیا۔ اوہ جیہڑا دوجا نسیا جاندا نا، اوہ آوازاں ماردا سی اوہنوں، "کھلو جا، کھلو جا۔" اوہ بھین چود نے گوڈا ڈاہیا تے مار چھڈیا۔ مار چھڈیا۔ مار چھڈیا۔ کون پچھدا سی؟ ہاں، ہاں، ہاں۔ پچھن دی گل ای کوئی نہیں رہ گئی سی۔ حالات خراب ہو گئے، اساں بڑی مصیبتاں ویکھیاں نیں۔ اوہ جیہڑے تہاڈے دشمن بنے سی چمار، ہاں۔ اوہناں نے تے نہیں حملہ کیتا سی جدوں تسی لوک اٹھے ہو؟ اوہ رل گئے اوہنے پچھوں۔ اوہ جدوں پنڈی چوں کھڑ گئے نیں، چل ای پئے نیں، اوہ وی رل گئے ہونے، پر ساڈے تک نہیں اپڑے۔ اچھا۔ نہ۔ ایسا پنڈ دے وچ سارے کڈھ چھڈے سی اوہ۔ اچھا، تہانوں اوتھے کھان نوں کی لبھدا سی، پین نوں کی لبھدا سی؟ کتھے؟ رستے دے وچ، قافلے دے وچ۔ رستے وچ؟ ہاں۔ اللہ پاک معافی دے۔ ایسی جیہی چیزاں اوہ کھائیاں نیں اسیں جنہاں نوں کھوتے وی نہیں کھاندے ہے۔ روٹی نہیں لبھدی سی؟ روٹی کون دیندا سی سانوں؟ اپنا کوئی خرچہ اے، آٹا، جے کسے اڑنا نا رات نوں کیمپ لگ جانا، تے کتھوں دا مطلب پاکستان تے کتھے ضلع امبالہ، تے اسیں ریاست پٹیالے دے، کیمپ لگ گیا ساڈے ضلع امبالے چ۔ اچھا۔ ہیں؟ تے فیر کتھے ہندوستان تے کتھے پاکستان۔ تے آٹا مل جاندا سی۔ جتھے کیمپ لگنا نا، آٹا مل جاندا سی۔ تے روٹیاں کون دیندا سی؟ روٹیاں اوہ دیندے سن جیہڑے فوجی، فوجیاں دا کاروبار اے کہ جتھے کیمپ لگ گیا نا، اوہناں اپنا روڑے بڑے بڑے اٹاں رکھنیاں اپر، کول رکھ لینیاں فوجیاں نے، تے روٹیاں اتاں نوں وگا دینیاں۔ ہیں؟ بھکھے دے مارے بندے فیر مسلمان آئے ہتھ پا، آئے پا، فیر اوہ بھین چودے اٹاں وی نال لگے وگان، اوہ اٹاں وی روٹیاں بندے سر پر چڑھنے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوہ تے جیویں جانوراں نال کردے نیں لوک۔ ہاں، بس۔ روٹیاں وی وگا دینیاں کہ نال اٹاں وگا دینیاں۔ بھکھ دے مارے لوکی روٹیاں نال بھجدے نیں۔ تے پانی لبھدا سی کھوہاں چ؟ پانی دا، میرے صحیح گل پچھے نا۔ آہ جیہڑا اکھیں ویکھیا آپ کم اے۔ تے پانی دی بڑی اوکھی گل سی، جتھے پانی پلاندے سی نا اوہ، اوہ اک تاں نلکے دے جیہڑے زہر ہوندا سی نا، نلکے دے دا بندہ کھلو جاندا سی۔ اچھا۔ اوہ نہیں سی پانی پین دیندا۔ اگاں چلو، جیہڑا صاف ہوندا سی نا نلکا، اوسے والے پانی پیو۔ اچھا۔ تے اول نلکے گھٹ ای سن، کتھے سن؟ تے میں اک کھوہ کماد، ایدھر وی کماد اے، ایدھر وی کماد اے، وچ کھڈے گٹھ گٹھ خالی اے۔ اوہدے وچ کھوہ اے، دوسرے وچ۔ تے بندیاں نال بھریا پیا، وڈھ وڈھ کے گرے۔ اچھا، اوہدے وچ؟ اوہدے وچ۔ تے ملک پانی پی جاوے، دے دے کر کے پانی پی جاندا۔ لاشاں والے کھوہ دے وچوں پانی؟ لاشاں والے کھوہ چ پانی پی جاندے۔ بالٹیاں بھر بھر، ٹھیک اے، آہ لاشاں آئیاں ای ہلدیاں نیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے میں وی پیا پانی۔ اوہناں اوس کھوہ دے وچوں؟ اوہدے وچوں۔ بالٹی چھوٹے چھوٹے، میں بھائی کے پانی سٹیا سی، میں خود آپ پانی پیا۔ ویکھ لو، زندگی بچاؤن واسطے۔ جیہڑے زندگی بچاؤن واسطے وی سٹیا پانی دی۔ اوئے ہوئے۔ اوہناں نے کی چٹیاں لاشاں ہوئی گئیاں نیں، جیویں چٹا لتھا نہیں ہوندا، تے جے پانی دا وی ڈول جاندا، اوہ انج کری گیا، انج ہلدیاں نیں۔ اج وی اوہ منظر یاد آؤندا ہونا۔ ہاں، یاد تاں فیر ساری جیہڑی پنڈی جائی ویکھی اے تے اوہ یاد تاں ہے ای اے۔ اوئے ہوئے ہوئے، بڑا اوکھا ٹائم سی۔ بڑا، بڑا اوکھا کڈھیا ٹائم۔ تے جیہڑی چیز نوں میرے کھوتے وی نہیں کھاندے، اساں اوہ کھائی اے ایہہ چیزاں۔ اوہ سیانے ایویں تے نہیں کہندے ہوندے سی کہ چلدا پانی جیہڑا پی لینا چاہیدا۔ ہاں، چلدا پانی پاک۔ ہاں، تے فیر پاک ہوندا۔ ایہہ کہ وی تے لیکن جیہڑا تسی پیتا ویکھو، اوہ پانی، مجبوری نال پیتا۔ ہمیشہ پانی دا، پانی چلدے دا ایہہ ہوئے کہ پانی چل رہیا۔ اوہ تاں ٹھیک اے، پاک اے تاں۔ ہن جیہدے وچ مردے آئے ہلدے نیں پئے، اوہ پاک اے؟ اوہ تاں نہیں پاک۔ تے فیر؟ ایہہ جیہڑا کھوہ آیا سی، رستے دے وچ آیا سی؟ ایہہ جدوں تہاڈا قافلہ اوہناں نوں ٹریا؟ پاکستان نوں آن لگے آؤندے نوں۔ اچھا، کنے دناں چ تہاڈا قافلہ پہنچیا ایتھے؟ میرا خیال اے کہ لگ ای گئے ہونے کوئی 10، 12، 15 دن۔ اچھا، 15 دن ٹردے رہے او؟ ٹردے رہے۔ جتھے رات ہوندی سی، اوتھے کیمپ لا لیندے سی؟ کیمپ لا لینا۔ تے کئی بھکھے وی رہندے سی، کئی آٹا لبھ وی جاندا سی کدی۔ تے کہ نہیں۔ کوئی بیمار وی ہوئے ہونے لوک رستے چ؟ بیمار جیہڑا مر گیا تے اوہنوں اپنا کپڑے ولھیٹے راہ سٹ تے اوتھے رکھ چھڈیا۔ کوئی نہیں دفناؤندے سی؟ ہیں؟ دفناؤندے نہیں سی؟ دفنانا کیہنے سی؟ اوہ ٹریا جاندا بندہ۔ اوئے ہوئے۔ کیونکہ قافلہ ٹریا جاندا اے۔ بندہ، منڈا، چھوٹا بچہ یا وڈا بندہ، تے اوہ اپنا اوہنوں اوہیں رکھ دینا راہ دے وچ ای۔ اوئے ہوئے ہوئے۔ اساں آپ ویکھے نیں۔ اچھا، اوتھے میں سنیا جدوں 47 دی ونڈ ہوئی اے، اودوں عورتاں نے اپنے بچے سٹ دتے سی۔ اوہ میری گل سن لے، اوہ وی گل سن لے۔ جیہڑے ویلے نہر سی کول، نہر سی کول تے اگوں پے گیا حملہ۔ تہاڈے اتے؟ ساڈے تے دوجے ہور دی گل اے۔ اچھا۔ تے فیر زنانیاں نے، بیبیاں نے بچے نہراں چ وگائے نیں۔ اچھا۔ چھالاں آپ ماریاں نیں گیل فیر۔ گیل آ گیا۔ اچھا، بچے اپنے نہر چ سٹ کے آپ ای چھالاں مارتیاں۔ اوہناں نوں ایہہ سی کہ کوئی سکھ نہ لے جائے سانوں یا کوئی ہور نہ لے جائے۔ اپنی عزت بچائی۔ اپنی عزتاں بچائیاں اوہناں نے۔ تے وی کم اے۔ اچھا، جدوں پاکستان آ گئے، ایتھے آ کے کتھے بیٹھے تسی؟ اسیں پہلے آئے آں قصور۔ ساڈے علاقے سی نا متھرے بوہندے ہوندے سی۔ ایہہ بوہندے سی چوٹالے۔ اچھا۔ جیہڑے پل پار ہوئے آ نا، اگے زنانیاں ویکھیاں تے لکھ دیاں بنھی ہوئیاں نیں۔ اچھا۔ کالے رنگ دیاں کپڑے پائے نیں تے اوہ لگے پھرن۔ تے بھکھ دے مارے بندے نا، بھکھ دے مارے جا کے اوہناں نوں چوٹالیاں نوں نا، چوٹالیاں نوں جا جا کے کھائی جان متھرے بنا کے۔ بھکھ دے مارے۔ اچھا، چوٹالے کھائی جان؟ چوٹالے خبر۔ اچھا۔ تے کھائی جائے، وڈھ وڈھ کے تردے سی۔ تے اچھا۔ اس پچھے اپنا پار کر کے اگوں آ گیا فیر، روٹیاں سانوں ملیاں نیں اوتھے۔ اچھا، روٹیاں دتیاں۔ روٹیاں۔ روٹیاں وی ایہہ خبرے کنے ڈنگاں دیاں پکیاں ہوئیاں، الی لگی، سکیاں ہوئیاں۔ لاہور آ گئے۔ لاہور اپنا گڈی آئی اے بھر کے بالن دی۔ چنگی بڑی لین گڈی۔ مال گڈی۔ اوہ ڈردا بندہ نیڑے کوئی نہ جائے، اوہ انجن کڈھ کے لے گئے، ڈبے کھلار گئے نیں۔ فیر ایویں تینوں بندہ بھلا کرے، اوتھے جو حکومت کول ہویا اوہ کریا، بالن وی دتا اے، روٹیاں وی دتیاں نیں، تے اس دے پچھے اپنا واہوا دن رہے نیں لاہور۔ اگے اللہ تیرا بھلا کرے، اوہ حالات ویکھے نیں کہ جتھے مطلب ایہہ چیزاں گند چڑھیا ہونا، ایہہ چیزاں گند نہیں کیمپاں دے وچ۔ تے سکے گند ہوئے گئے تے اتے تے فیر بہہ کے روٹیاں کھانیاں یا لمے پینا، اوئے ہوئے۔ پیشاب کرنے ہوئے اوتھے پیشاب کرنے۔ ایہہ ہے حالات سن۔ ویکھو کتھے راجیاں وانگر وسن والے لوک۔ بڑے اوکھا ٹائم ویکھیا، یاد اے۔ بھلدا نہیں۔ بھلدا نہیں اے۔ بلکہ خواب وچ آ جائے نا، ہاں، تے بھج بھج کے جان بچائی دی اے۔ اوئے ہوئے۔ دوڑ دوڑ کے۔ اج وی خواب دے وچ اوہ چیزاں نظر آؤندیاں؟ اجے وی آ جاندے خواب وچ۔ اوئے ہوئے ہوئے۔ اچھا بزرگو، ایس ڈیرے دے وچ کیویں آئے تسی؟ ہیں؟ ایتھے کیویں زمین پئی تہانوں؟ سانوں کیویں زمین پئی؟ ہاں، ایتھے کدوں آئے سی؟ ایہہ تھوڑا جیہا اپنا استعمال ہو گئی نا، ساڈی زمین سی پراں کر کے۔ اچھا۔ تے ہن اوہی استعمال، استعمال دے وچ مطلب آفت بلا دی پٹی پے گئی اے۔ تے اوہ اودھر لڑائی، اودھر جدھر اوہ اسیں کریے، اوہ ٹھوکر مار، جدھر اوہ کرن، اوہ ٹھوکر مار۔ آخری جیہڑا فیصلہ ہویا اے بھئی ساڈی زمین ایہناں نوں پوے تے اساں ایہناں نوں دینی اے۔ اچھا۔ ایہہ قانون گو نے سانوں ایہہ سائیڈ کڈھی۔ نہیں، تسی دونے بھرا ایتھے ای بیٹھے آ کے؟ آہ، ایتھے آ کے۔ تسی اپنا ڈیرا ای وسایا اپنے پیریں؟ نہیں، نہیں، ایہہ پنڈ سرداراں سٹے۔ اچھا۔ آہ پنڈ نہیں پراں؟ ہاں جی۔ اوتھے رہے آں اسیں۔ تہاڈے جیہڑے پنڈ دے نیں، اوہ زیادہ اوتھے رہندے پئے نیں؟ اوتھے رہندے پئے۔ ساڈی برادری دا کوئی نہیں ہے، ساڈے پنڈ دا کوئی نہیں ہے اوتھے۔ تہاڈے پنڈ دے کدھر گئے؟ ساڈے پنڈ دے بیٹھے سرگودھے۔ اچھا، سرگودھے بیٹھے نیں۔ ہاں، چار چک، 25 چک، 19 چک۔ اچھا۔ ہاں، اوہ اوتھے بیٹھے سارے۔ ایہہ اسیں اکھڑے ہوئے آں۔ اچھا۔ ایہہ کیا بدر پھلے بیٹھے نیں ساڈے پنڈ دے۔ بدر پھلے۔ آہو۔ دو گھر۔ تے اپنا اکھڑے تے اسیں آں۔ اچھا۔ ارے فیر نا زمین نا سانوں ایتھے پائی اے، مرد فرمائش چودھری اپنا اکرم کسوکیاں دا۔ اچھا۔ راجپوت اے۔ ہاں۔ تے قانون گو نوں فرمائشاں پائیاں بھئی ایہناں نوں پاسے سائیڈ تے کر دیو۔ اچھا۔ بھئی ایہناں دی دشمنیاں بنی ہوئیاں نا، ایہناں نوں کڈھ دیو پاسے تے۔ اچھا۔ اوہناں the group زیادہ اے، ایہدا گروپ تھوڑا اے۔ اچھا، اچھا۔ ایس سائیڈ۔ اوہ فیر استعمال دے حصے آ گئے۔ بے باری۔ اوتھے زمین کنی سی؟ کتھے؟ پچھے۔ ہندوستان وچ؟ پت گل ایہہ وے کہ اوہ ایتھے آہندے نیں بیگھا 4 کنالاں نوں۔ اوتھے 2۔ اوتھے 2 کنالاں دا بیگھا گندے۔ ساڈے پیوراں دی 300 بیگھے زمین سی اوتھے۔ 300 بیگھے۔ اوتھے ہی۔ تے ایتھے سانوں فیر مطلب ایہہ دوئے بھرا سن میرے پیو دی۔ تے 300 بیگھے زمین سی۔ تے ایتھے ایہہ پوری ملی اے؟ نہ، ایتھے کتھے ملی پوری؟ 12-13 کلے سانوں ملے۔ اچھا۔ دوجیاں نوں ملے 8-9 کلے اوتھے سرگودھے۔ اچھا۔ اوہ سرگودھے اک برابر بلال پراں چلے۔ صحیح، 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 صحیح۔ ایہہ تاں فیر استعمال چ ہو گئے، کجھ آپ خریدیاں۔ اچھا۔ تے فیر رقبہ اپنا واہوا 40-45 کلے بن گیا ایتھے۔ صحیح ہو گیا۔ ہور کسے دا مرلہ کوئی نہیں ہے وچ۔ صحیح، صحیح، صحیح۔ ایہہ ہن جنا وی ایہہ دو گھراں توں بنیا پورا ڈیرا۔ آہ جیہڑی پرلے حدود ہے نا، جتھے اوہ پرلا پاسا، ہاں۔ اوہدا اے۔ وڈے دا؟ وڈے دا اے۔ اچھا۔ اوہدا اک منڈا سی تے ایہہ اگے اولاد بن گئی، اگے منڈے دے پترے چار ہو گئے نیں۔ ماشاءاللہ۔ تے اک دوہترا اوتھے رہندا اوہدا، اچھا، پوترا۔ اچھا، اچھا۔ دوہترا۔ ایدھر تہاڈے نیں۔ ایہہ جیہڑا علاقہ آ گیا، اچھا۔ ایہہ آ گیا میری پیدائش کا۔ واہ جی واہ، ماشاءاللہ جی۔ ہن 78 سال ہو گئے آ پاکستان بنے نوں۔ پنڈ یاد آؤندا اپنا؟ کیوں؟ یار، اسیں ہر چیز نوں بھلنے آں۔ ہن ڈیزائن بدل گئے نیں۔ اونج اپنے گھر دا نقشہ دسو، کیہڑے پاسے سی گھر اپنا؟ ساڈا گھر پہاڑ سائیڈ تے، باہرلے پاسے۔ اچھا، باہرلے پاسے۔ باہرلے پاسے۔ اگے چھپڑی اے، چھپڑی دے اگے پیپل اے۔ اچھا۔ عین سامنے دروازے نوں ساڈے۔ تے نالے دوجا ایہہ ہوندا، جیویں گھر پنڈاں چ تھاں تھوڑا ہو جاندا نا، سائیڈاں دے باہر باڑے بنائے ہوندے نیں۔ اچھا۔ ہیں؟ اوہ فیر چھڈ چھڈ کے، پنڈ چھڈ چھڈ کے باڑیاں دے وی باہر ڈنگر بن جاندے نیں۔ پنڈ ساڈا ایڈا وڈا نہیں سی، ڈھیر وڈا نہیں سی، درمیانہ پنڈ سی۔ کوئی تکیہ تکیہ وی بنایا سی جتھے بہندے سی فیصلہ فوصلہ کرن واسطے پنچایتی؟ اوہ جنجاں بہن واسطے، جنج وی آئے، مسجد سی۔ اچھا۔ مسجد دے نال بنگلہ سی بنایا۔ اچھا، نال بنایا سی۔ ہاں، نال بنگلہ، جیہڑی مسجد دے وچ جنج آؤنی نا، اوتھے ٹکنی آ کے۔ صحیح، صحیح۔ تے جیہڑے اپنا پرے اپنے چل لڑائیاں لڑائیاں کہ ایہہ تاں فیر لمبڑداراں نے بیٹھنا ہوندا جتھے اوتھے اکٹھے ہو جاندے نیں۔ اچھا، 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 اچھا۔ تے اپنی رشتے داری کیہڑے کیہڑے پنڈاں چ سی؟ رشتے داری؟ ہاں۔ رشتے داری ساڈی تے مطلب آ گئی اک ضلع امبالے چ۔ تے نانکے ساڈے سی۔ ضلع امبالے چ؟ ہاں۔ اچھا۔ تے بھیناں ساڈیاں لدھیانے چ۔ اچھا۔ تے جلندھر چ۔ اودوں بھیناں ویاہیاں سی؟ ہاں، بھیناں ویاہیاں سی بڑیاں۔ اچھا۔ ساڈے وڈیاں بھیناں۔ واہ جی۔ میں تاں ساریاں نکا۔ میں تاں ساریاں توں نکا۔ واہ جی واہ۔ تے جیہڑے ساڈے توں وڈے نیں، اوہ تے دوئے فوت ہو گئے۔ اچھا۔ اوہ تے چوریاں کردے نیں، چنگی بھلیاں۔ اچھا۔ آہو۔ واہ جی واہ۔ اوہ سرگودھے والا وی تے ایہناں دا، اوہ ایتھے ہویا مکان اے جیہڑا ایہدا، میرا پتر ایہدا۔ اچھا۔ اوہ بڑے بدمعاش ڈکیتی سی، ہتھاں پیراں دے چلاک، ہوشیار چلاک۔ اچھا۔ ہاں۔ واہ جی واہ۔ اوہ تے اینے ہوشیار چلاک، ہتھاں پیراں دا بہت چلاک سی۔ بندے نوں بیٹھے بیٹھے وی انج کر کے اوہ ہو جانا۔ نشئی سی۔ چلو جی۔ تے فوج چ رہیا اوہ۔ اچھا۔ بھرتی۔ ساڈے پنڈ، ساڈا پیو دا جیہڑا پنڈ دا بندہ سی اوہ۔ تے ایسے کماں چ نہیں سی وڑدا، مطلب اُرلیاں پرلیاں دے وچ۔ اچھا، اچھا، اچھا۔ اوہدا دوست سی اک اپنا سکلیگر، جیہڑے بنور چ۔ اچھا۔ بنور میلہ لگدا ہوندا سی ایہدا، تازیاں دا۔ ایہہ تازیاں نہیں، ہاں جی۔ محرماں دا۔ ہاں۔ اوتھے اوہدا پیار سی، ایہہ جا کے فوج بھرتی ہو گیا۔ تے اپنا جدوں ویکھیا نا کسے نال، کسے سکھاں نے بوجھے پھول لئے نیں۔ اچھا۔ نہیں، اگاں پچھاں نہاندے دھوندے نا، بوجھے پھول لینے تے پیسے کڈھ لینے۔ ہاں۔ اوہ اک رشتے دار سی ساڈا۔ ہاں۔ اوہ اوہنوں آکھیا، "ویرے، توں ایہہ کم نہ کریا کر۔ اچھا۔ تے اسیں بدنامی، سانوں بدنامی ہوندی اے۔ ہاں۔ توں ایہہ کم کر۔" اوہنوں آکھن لگا، "میں تینوں ٹنگ چھڈنا اے، جے مینوں اج پچھے گل کری۔" اپنا نہا دھو کے اُراں پراں ہوئے نا، ایویں فیر کڈھ چھڈیا وا بھئی۔ اچھا۔ فوج رولا پیا، ہلچل مچی گئی۔ وی ایہہ کی بنیا؟ ویکھیا نظر نے فیر کڈھیا، گرفتار ہو گیا۔ اچھا، گرفتار کر لیا سی۔ اوہ لا چھڈیا اپنا، پیٹھو۔ اچھا۔ فیر بھج کے آ گیا۔ پیو نوں آکھیا، میں آکھیا، توں کیوں آ گیا، نس آیا؟ آکھے میں نارائنی کیتی، اوہ فلانی کیتی، اوہ فلانی، نس آیا۔ فیر آکھے مینوں فیر میں جانا فیر۔ دو تن واری نوں بھیجیا۔ اچھا۔ تے فیر وی کم بھیڑے کم کردا سی۔ بس ویکھ لو جی، بڑا کجھ ویکھیا تسیں لوکاں نے۔ اساں سب کجھ ویکھیا۔ پورا اک حساب دا 78 سال ہو گئے آ۔ ہیں؟ 78 سال ہو گئے۔ اچھا۔ تہانوں اج وی کل دی گل لگدی ہونی اے۔ میں تے جی، اوہ جاندے ٹائم بڑا دور لگدا اے، پر ساڈی اکھاں دے وچ نا انج جیہڑی کل دی گل اے۔ اوئے ہوئے ہوئے۔ ایہہ بچے سندے تہاڈے کول کہانی؟ ہیں؟ ایہہ پوتے سندے کہانی تہاڈے کول؟ نہیں، ایہناں نوں کی، ایہہ پردیسی رہ گئے، پتا ای نہیں ایہناں نوں بھئی پاکستان ہے کیا چیز اے، ہندوستان کیا چیز اے۔ ایہناں نوں کی پتا اے؟ اچھا بابا جی، پاکستان بنیا سی اسلام واسطے۔ کوئی آ کے ملیا تہانوں ایتھے کجھ؟ کتھوں؟ کوئی حاصل ہویا زیادہ پاکستان دے وچ؟ پاکستان وچ؟ پاکستان ٹھڈے ملے نیں۔ اوتھے رہائش تہاڈی صحیح سی کہ ایتھے رہائش صحیح اے؟ رہن سہن۔ میری گل سننا نا، اوتھے ساڈے جیہڑے لوک سن، اوہ سکھیارے سی۔ ہن دکھاں چ پے گئے نیں۔ ایدھر آ کے دوبارہ توں زیرو توں فیر شروع کرنا پیا، ہر چیز بناؤنی پئی۔ ہر چیز بنانی پئی اے۔ تہانوں کوئی گھر نہیں ملیا ایدھر آ کے؟ گھر نہیں ملے ہے، سانوں نہیں ملے ہے۔ نہیں تے پنڈاں دے وچ لوکاں نوں گھر ملن، تسیں اپنے ڈیرے دے اتے بنایا سارا کجھ آپ۔ پنڈ اساں مل لیا سی اس پنڈ وچ جی تھاں۔ سردار ٹھٹھے۔ تے مل لے کے رہے آں اوتھے۔ تہاڈے ایہہ لگیا رہوے۔ لگا رہندا، لگا۔ ایہہ لا دے، فیر میں نہیں پتہ کتھے۔ اسیں مل لیا کے، لے کے تے اس پنڈ ہی رہے آں فیر۔ اچھا۔ فیر ہو گیا استحصال۔ استحصال سے جو رقبہ اے کسوکیاں دا اے۔ ایہہ رقبہ؟ ہاں۔ اچھا۔ ہاں، ایہہ وی کسوکیاں وی دور اے۔ اچھا۔ تے اوہ پنڈ وی دور اے۔ اساں روٹیاں لے جائیے کہ بالن لے جائیے اوتھے؟ ہیں؟ کون روٹیاں لیاوے تے کون بالن پہنچاوے، کون دودھ پہنچاوے؟ اساں اپنا رہائش ایتھے بنا لئی۔ نہیں، ودھیا ماحول آ ہن تے تہاڈا، ماشاءاللہ، پنڈ بن گیا سمجھو۔ بن جانا پنڈ ہور۔ ہاں۔ اللہ پاک معافی دے، جیاں اوہ وادھا بڑا ہو گیا ہن دنیا دا، دنیا دا وادھا تیز ہو گیا۔ پنڈاں چ جگہ نہیں لبھدی ہے، کوئی سڑکاں دے نیڑے لیندا، کوئی کدھر لیندا۔ ایتھے سکون تے ہیگا نا، کوئی دوسرا بندہ نہیں آندا، اپنا سکون نال رہندے او۔ سکون نال۔ ایتھے بتھیرے حملے ہوئے نیں۔ اچھا۔ ایہہ گل نہ کر۔ پچھے اگاں والا پچھلا حال دیکھ کے ہٹے نیں پچھے۔ سب کجھ دیکھ کے پچھے ہٹے نیں۔ آہ پنڈ ساڈا نیڑے۔ ایہہ وی ساری چیز ورت کے پچھے ہٹے آ۔ اچھا۔ ہاں جی۔ تے ایہہ کیا بوریاں والا جیہڑا، ہاں، وڈا وڈا چودھری، ایہہ وی وڈا چودھری دا گھر سی جیہڑا پنگا لیا سی ساڈے۔ تے ایدھر وی بڑے سارے نالوں وڈا گھر۔ اوہ وی کھلو کے ویکھ کے، سب کجھ ویکھ کے کھلوئے نیں۔ اوہ نواں نواں جدوں لوک آئے سی نا، اوہ لوک سمجھدے پتہ نہیں ایویں ای فدو لوک نیں۔ اوہ سانوں آہندے پناہ گیر۔ ہاں، پناہ گیر۔ ایہہ پتہ نہیں کون اے، پتہ لگیا ایہناں نوں بھئی کہ بھئی ایہہ واقعی اودھر دے بندے رہن سہن والے نواب بندے سن۔ ایہہ تے اوہناں نے اس ساڈا مطلب مل ای کوئی نہیں سی۔ ہاں جی۔ ایویں تینوں بندہ آکھے نا، روٹیاں منگ کے کھا، ایمان نال گل اے۔ روٹیاں منگ کے کھادیاں نیں۔ بڑے بھیڑے حالات ویکھے نیں۔ ایتھے آ کے سارے پنڈاں دے وچ نا کسے اینی لبھ جانا، کسے ٹکڑا لبھ جانا، تے اوہ فیر ہاں جی، ٹھیک ہو گیا بزرگو، بڑا ودھیا لگیا۔ بڑیاں سوہنیاں گلاں سنائیاں تسیں۔ چلو، بہت مہربانی۔ تہانوں زندگی دے، صحتاں دے۔ آمین۔ شکریہ جی۔